السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، ٹائم ہو گیا تقریباً کوئی 10:30 ہون والے نیں۔ تے اج تاریخ ہے 12 جون۔ تے اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ تے اج دے ولاگ وچ اسی انشاءاللہ تہانوں اپنی روٹین وکھسائیں، اس توں بعد گرمی دی صورتحال وکھسائیں، تے اس توں بعد پچھلے ٹائم نا بچیاں دے تھوڑا چھوٹا موٹا شغل میلہ ہوندا، او وکھسائیں، کیوں جی وڈے شغل میلے نیں جیہڑے ختم ہو گئے نیں۔ بچے جیہڑے نا او عیداں دے کوئی نکلے ہوئے نیں، عیداں ملن گئے ہوئے نیں، کجھ ہور جیہڑے نا پھیری ٹوری تے گئے ہوئے نیں، کوئی چھٹیاں گزارن گئے ہوئے نیں نانکے، تے انج کر کے نا بچے نیں۔ چل گئے؟ ہاں جی۔ استقبال ہوسی۔ ہاں جی، اسے میں دی پا چھڈو۔ اچھا، سم تے او کرنا پوسی ہن۔ یا ادوں ہی کالے دے آوے سی۔ نہیں؟ نہیں، نہیں، ایہہ توں سم کڈھ کے ہن ادوں پا چھڈیے۔ ایہہ وی سم کول۔ سلمان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، شہزاد صاحب۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ وہی پروگرام بنایا۔ شکر اللہ۔ وہ بادشاہ بنا لو، اللہ راضی نہیں ہوتا۔ خالی کوکن 35 روپے دا آ گیا۔ ایہہ نہیں بندا۔ خالی کوکن 35 روپے دا بن گیا۔ اک واری وگڑ ونجے نا، بعد بڑا اوکھا بندا۔ نہیں بندا بلکہ۔ مرضی ہے تیری شہزاد۔ ہن تاں بڑا مرجن آ رہیا، یقین کرو، ڈنڈے ڈبے سکیم ہے۔ اچھا۔ 20 روپے کھلی ترے سیٹاں دیو نا، 20 کھلی ترے۔ ہک ڈبی نا 52 روپے بچدے نیں۔ وچ 10 روپے دا کوپن نکل آوے تے 62 روپے، 20 روپے دا کوپن نکل آوے تے 72 روپے۔ اچھا۔ اگر خالی نکل آوے، بالکل کجھ نہیں لکھیا ہویا۔ اچھا۔ او ہک کوپن خالی جیہڑا ہے 35 روپے دا، 87 روپے کھلی ڈبی نا بندے۔ اچھا۔ پنج ڈبی آون، پنج ڈبی خالی نکل آون۔ اچھا۔ 87 ہوندے ہو، پنج نہ ضرب۔ چلو، اس کہندے۔ اللہ دے بندے، 114 دی تہانوں ڈبی پوندی پئی، 115 روپے دی۔ اچھا۔ 87 روپے تہاڈا پرافٹ ہے۔ چلو، سوچیندے۔ تہاڈا کی لگیا وچ؟ چلو، سانوں سوچن دا موقع دیو۔ میں ڈیڑھ مہینے بعد تیرے کول آیا، اس وقت پچھلے مہینے وی آکھیا میں سوچ کے دسساں۔ وت سوچے نا، وت میں دو ڈیڑھ مہینے بعد آنا، وت آکھاں سوچ کے مکا۔ اصل پروجیکٹ اتنا وڈا نا، او انجے جلد بازی فیصلہ کرنا نہیں چاہندے۔ ایڈی وی جلد بازی نہیں جتنے بنائی پیا۔ پرافٹ بڑا کردے بندہ، کم وی تے بڑا ہے۔ سوچن دا موقع دے۔ رجحان وی تے بڑا۔ ہاں جی۔ سگریٹ دا توں چاہویں رکھنا چاہویں کھا سکدا، کھلی ویچی آ، توں نہ بند ڈبی ویچ۔ چلو، بہرحال۔ حالانکہ بند ڈبی دے وچ 35 روپے ڈبی دا فرق ہے۔ ٹھیک۔ بچت تھوڑی۔ چلو، بہرحال سوچن دا موقع دیو مزید۔ مزید دئیے۔ ہاں جی۔ اچھا، او کہندے 114 روپے ڈبی؟ 114 روپے، 114 روپے، یار، 15 روپے دا ڈبی تین پوندی۔ 140 بند ڈبی سیل ہے۔ اچھا۔ 10 روپے، 20 روپے کوپن ہے، لیٹر ہے۔ اچھا۔ خالی کوپن 35 روپے دا، یعنی کہ چار ڈبی اسی خالی سن 150، اوہدے بدلے بھری ڈبی دیساں۔ اچھا۔ واہ جی واہ، کیا بات۔ تو اوہدا مطلب 35 روپے دا کوپن ہو گیا۔ جی۔ بس تھوڑا جیہا نا غور کرو۔ بیٹھے کس واسطے؟ بیٹھے ہوا لین بس۔ ساڈی ہوا سانوں نال تھوڑی جہی دتی ہے۔ لو باش پکھا چلو، بہہ بھائی تسی وی کے۔ پچھلے ٹائم کہا وکی کوئی نہیں، اج لئی کسے نے۔ ہاں۔ کوئی۔ ٹھیک نہیں؟ ٹھیک۔ تے او جناب گل بات تہاڈے نال کر رہیا سی، تے توں پہلے ابا جی آ گئے تے اس وجہ توں بریک کرنی پئی، بعد جیہڑا سیلمین آ گئے۔ تسی ساری گل تاں سنی ہے بھئی کہ انہاں نال گل ہوئی تے کہ نہیں ہوئی۔ تے سگریٹ والے سیلمین نال تے انہاں نال جیہڑا نا کوئی شغل میلہ کر رہیا سی۔ تے او آہدن سگریٹ رکھ لے، میں آکھیا تساں سانوں سوچن دا موقع دیو۔ تے او آہدن سال ڈیڑھ سال تاں ہو گیا۔ میں آکھیا جی اجے مزید سوچن دا موقع دیو، کیونکہ پروجیکٹ جیہڑا نا بہت وڈا تے انجے جیہڑا نا اسی جلد بازی وچ کسے قسم دا فیصلہ نہ لینا چاہندے۔ تے آہ ساڈی صورتحال تے آہ ساڈی روٹین تے آہ ساڈی زندگی تے اسے طرح جیہڑا نا چلدی رہندی۔ تے اج کل گرمی بڑی ہے، لیکن ہک میں تہانوں ویسے گل دساں کہ ہن نا تقریباً ٹائم ہے کوئی 10، 10:30 بجے دا، اجے تائیں گاہک کوئی نہیں۔ گھٹ ہے، مطلب اس ٹائم بہوں گھٹ گاہک ہوندا۔ جس ٹائم جناب 11:30، 12 ہونے نا، اس توں پچھے جناب گاہک شروع ہونا۔ اس توں پچھے توں لے کے 2، 3 بجے تائیں جیہڑا نا مطلب گاہکی شاہکی جیہڑی نا ٹھیک ہوندی۔ تے اس گل میں بڑا حیران ہاں بھئی جس ٹائم گرمی نہیں ہوندی، اس ٹائم بندے باہر نہیں نکلدے، اس ٹائم شے شو کوئی نہیں یاد آندی۔ جس ٹائم صحیح گرمی تپ آندی نا، تے او ہک ساڈے کول قبیلہ ہے، او آہدن بھئی او دوپہری جوش وچ آندے نیں، میں ناں نہ لیندا، کسے دی دل آزاری نہ ہووے۔ تے باقی جیہڑا نا سویرے سویرے انہاں نوں جیہڑا جوش نہیں چڑھدا۔ تے اسے طرح اج کل عوام ساڈی جیہڑی نا، انہوں وی صبح صبح جوش نہیں چڑھدا، صبح صبح کم یاد نہیں ہوندے۔ جس ٹائم صحیح جناب دوپہر تپدے نا، صحیح گرمی بندی، اس ٹائم جناب عوام جوش وچ آ ویندی۔ بہرحال سانوں اس چیز دا کوئی غرض نہیں۔ اسی اللہ تعالیٰ دا شکر ادا کردے ہاں کہ اللہ تعالیٰ ساڈی روزی لائی ہے۔ بھاویں دوپہری آون، بھاویں سویرے آون، بھاویں شامی آون، بھاویں ادھی راتی آون، اسی تے شے جیہڑی نا انہاں نوں دینی ہی دینی، جیہڑی انہاں لینی ہے۔ آئیے سیرم، کیا حال ہے؟ صحت ودھیا دا؟ ٹھیک ٹھاک۔ سیرم، تیری داڑھی جیہڑی چارلی ماموں آ رہی۔ ککھی وی ہو رہی تے بعد ککھی وی ہو رہی تے بعد وی رہی۔ اوہ تاں بلیڈ شلیڈ نہ مارا ہوندا۔ بلیڈ نال خراب ہو۔ ہاں، قینچی نال یا مشین نال۔ اس نال صحیح رہسی۔ ایدے آ گئے ساڈے کول مولوی سیرم۔ اللہ سکھی کرے۔ اے سیرم پر۔ سیرم، اٹھو توں۔ جی نہیں ہو۔ ہور باجی، کیا حال چال؟ زندگی وچ صحت طبیعت ٹھیک ہے؟ اے آ گئی باجی خسری، باجی خسری دتے پیسے شیسے۔ تے عید توں پچھے ہن آئی ہے۔ تے دوستو، تقریباً 10:30 وجے نے، گرمی بڑی شدید عروج تے اپڑی کھلوتی۔ اللہ معاف کرے، تے بڑی گرمی ہر پاسے پے رہی ہے۔ تے اللہ تعالیٰ خیریت نال گرمیاں گزارے۔ السلام علیکم دوستو، جویں کہ اج دی ویڈیو وچ تہانوں میں دسیا ہے کہ تہانوں گرمی دی صورتحال وکھسائی۔ تے اس ٹائم ٹائم ہو گیا تقریباً 12 ہو گئے۔ تے اس ٹائم گرمی جیہڑی نے اپنی فل جوبن تے۔ تے میں کوشش کردا باہر جان دی تے تہانوں وکھان دی۔ تے اے اتھوں وی تھوڑا جیہا نظارہ تسی لے لو کہ اے تسی ویکھ رہے ہو سورج اس ٹائم نا 12 وجے پہلے وی تقریباً اپنے فل جوبن تے ہوندا تے اس ٹائم we نا فل اپنے جوبن تے۔ تے او سامنے تسی جھنڈا ویکھ رہے ہو، ماڑا ماڑا او ہلدا پیا۔ تے اتھوں ہی تسی ویکھ لو، میں معذرت خواہ، میں باہر نہ جا سکدا، کیوں جے مینوں جیہڑی سٹ لگی ہوئی اس دی وجہ توں بڑی تکلیف ہے، بڑی درد ہوندی ہلیاں جلیاں۔ تے اس وجہ توں میں باہر نہ جا سکدا۔ تے باقی اے تسی نظارہ لے رہے ہو گرمی دا، فل جوبن تے گرمی ہے۔ اللہ پاک خیر کرے، اللہ تعالیٰ اپنی رحمت دی بارش دیوے۔ تے ٹھیک ہے دوستو، میں کہ تہانوں گرمی دی صورتحال وکھا دیوی ہے۔ تے ماڑے ماڑے اج بدل بندے پئے نے، اللہ تعالیٰ بارش دیوے۔ سنیا تے ہے کہ جمعرات توں لے کے سوموار تک بارش دا امکان ہے، تے اللہ تعالیٰ بارش دیوے۔ بدل ماڑے ماڑے بندے تے پئے نے، باقی وت دیکھدے ہاں۔ تے ٹھیک ہے، ملدے ہاں تھوڑی دیر تک۔ السلام علیکم۔ اچھا تے دوستو، ٹائم ہو گیا عصر دی نماز دا، اذاناں ہو رہی ہن، اے تسی سن رہے ہو۔ تے باہر نا اج ہوا چلی ہوئی، کل تھوڑی ٹھڈی ہوا آئی، لیکن اج وت او جی گرم لو ہے۔ تے اس توں بعد جیہڑا نا گرمی وی ہے اس ٹائم، تھوڑی دیر پہلے بلکہ میں چیک کیتا، اس ٹائم I 46 degree centi grade, تے 6 وجے ونج کے ہونا 45 ڈگری سینٹی گریڈ۔ تے اللہ معاف کرے، بڑی گرمی ہے، تے گرمی دی وجہ توں کونی بچے شچے نظر آ رہے۔ ہاں جی اختر صاحب، سناؤ، کیا حال چال؟ مورچے چ ڈٹے رہے ہو؟ مورچے تے میں آکھیا ڈٹے رہے ہو ساری دیہاڑ؟ نہیں، نہیں۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ اچھا، میٹنگ ہے؟ اچھا، اچھا۔ اچھا، تے دوستو، اسی بیٹھے ہاں باہر، اے بلال کارٹون۔ اے تسی ویکھدے پئے ہو، پورا کارٹون ہے۔ اے دے آ گئے چاچا ناصر، ٹھنڈی ٹھار کلفی، دل بہار کلفی، 12 مسالیاں والی کلفی، گرمی بھجان والی کلفی، بچیاں دے کھان والی کلفی۔ اے چاچے دی کلفی کون آئس کریم آ گئی۔ تے اے ہن گرمی لوکاں دی دور کریسی چاچا، 10 روپے وچ، 20 روپے وچ، 30 روپے وچ، 50 روپے وچ۔ السلام علیکم۔ چاچا ناصر، کیا حال ہے؟ اج 46 تے کولنگ کریندی پئی مشین یا کوئی نہیں؟ صحیح کریندی پئی۔ اذان ہو رہی ہے، اذان توں بعد اسی تہاڈے نال گل کردے ہاں۔ اے رجب بٹ۔ ہٹ، ہٹ، ہٹ۔ I am Rajab Butt. کوئی مسئلہ نہیں، گرم کر لو صحیح۔ اے بلال ہن چلا ساڈے واسطے حلوہ لین، اذان ہو رہی تے اذان توں بعد۔ رجب بٹ۔ بلال حلوہ لینے گیا ہوا۔ اے رجب بٹ تے بلال حلوہ لینے گئے ہوئے ہے۔ تے او چاچا ناصر اپڑ گیا، چاچا ناصر کلفیاں ویچ رہیا، ٹھنڈیاں ٹھار کلفیاں، دل بہار کلفیاں۔ تے اذان ہو گئی عصر دی۔ تے اجے تک نہ کسی قسم دی کوئی گہما گہمی نہیں۔ میں تہانوں آکھیا بچیاں دا تہانوں کھیل کود وکھسائیں، لیکن اج کل بچے جیہڑے نا کوئی لگدا ناراض ہوئے ہن گرمی نال تے نکلدے ہی کوئی نہیں۔ تے اس ٹائم حالانکہ نہ پہلے ساڈے کول اتھے رش لگا ہوندا، اتھے جناب پبلک بیٹھی ہوندی، اس توں بعد اتھے پبلک بیٹھی ہوندی، اس توں بعد کجھ اتھے سامنے پبلک بیٹھی ہوندی، لیکن اج جیہڑا نا، اج نہیں بلکہ ترے چار دیہاڑیاں توں نا ایہہ صورتحال ہے، بندے جیہڑے نے بڑے گھٹ نکلدے ہن تے لیٹ نکلدے ہن۔ تے وڈیرے آندے ہن عصر دی نماز پڑھ کے نا، تے او بس سدھے تے میرے کول آ ویندے۔ تے ہن فی الحال دی گھڑی جیہڑا نا کوئی رونق نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ تے گرمی جیہڑا لوکاں نوں اپنے گھراں وچ محدود کر کے رکھ دتا۔ اے تسی ویکھ رہے ہو کتنی ڈاڈھی دھپ ہے تے گرمی ہے تے نال لو ہے۔ احمد خان، ادھر آ، میں بال کرا دوں۔ احمد خان، ہیلو گائز۔ احمد خان، hello guys. یہ تیرا نشان بنا ہے۔ ہیں؟ یہ تیرا نشان بنا۔ یہ تو جو بکرا وہ کھاتا تھا نا گھاس وغیرہ، وہ ہے۔ وہ گھاس کا نشان ہے۔ گھاس کا نشان۔ یہ گھاس کا نشان نہیں، یہ دلی دا خون ہے۔ خون ہے۔ احمد خان چلا گیا سرگودھے عید کرن، تے احمد آیا تے اتھے بھی اس رولا پائی رکھیا، اس آکھیا میرا بکرا کدے کیتے نے، تساں میرا بکرا ذبح کیوں کیتا؟ تے ہن بھی اس رولا پایا۔ اسی اینوں آہدے آں بھئی اے جنہاں بکرے دے گھاہ تے پٹھے شٹھے ہن، او پین، تے اے آہدا نہیں، اے خون ہے۔ تے اسی اینوں داء لان دی کوشش کر رہے ہاں، لیکن اے جیہڑا داء لوندا نہیں پیا۔ تے اے جناب نا، اے آہدا بھئی تساں میرا بکرا نا ذبح کیوں کیتا، تساں کدے کیتا؟ تے میں جیہڑا نہیں پتا، میں جیہڑا بکرا لے کے۔ ہن وی آہدا پیا اے تے تھون ہے، تسی آہدے ہو پٹھے تے اے تے تھون ہے۔ تے ٹھیک ہے دوستو، اج دی ویڈیو اتھے ختم کریندے ہاں، ملدے ہاں کل اک نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔